ایت بے قرآن غیر ھذا او بدلہ، لایا کوئی قرآن اور یہ قرآن نہیں پچھدا، او بدل ہو یا اسے دے وچ وٹ گیٹ کر، بدل ہو تبدیل کر، جتھے لکھیا کھلا ہے کہ مردے نہیں سن دے اتھے لکھ چاہ ہور تا کچھ نہیں سن دے پر صلاۃ و سلام سن لیں دے، جتھے لکھیا کھلا ہے کہ غیر اللہ دی نیاز تے نظر یاریاں باریاں حرام ہیں، اتھے صرف ایو کو چلک کہ حضرت ابراہیم تے اسماعیل دے ناں دیاں جائز، لات تے منات تے ناں دیاں جائز، جتھے لکھیا کھلا ہے کہ کوئی مشکل کشا نہیں اتھے لکھ چھوڑ حضرت عزیر چھڑا مشکل کشائے ہور کوئی نہیں، جڑے جڑے مقام تے لکھیا کھلا ہے کہ جیڑا مر ونجے قیامت توڑی کدے جیندا نہیں، اتھے لکھ چھوڑ جڑے اللہ والے نو وچوں ٹیں ٹیں کر کے جیندے رہ ویندے، کچھ نہ کچھ تبدیلی کر چھوڑ، تے جنی تبدیلی کریندا اے تے بے قرآن غیر ھذا، اے قرآن واپس دے چھوڑ جدو آندائی تے ہور لایا قرآن۔